نوجوانوں میرے طرف توجہ رکھو، میں نچوڑ جملہ عرض کرنے لگا، اپنی زندگی دے اندر کدے بھی گھبراؤ نہیں، کدے بھی دباؤ نہ لاؤ، ذہن اتنے دباؤ نہ لاؤ، تواڈے ذہن تے دباؤ لین نال کچھ نہیں ہونا، تواڈے ذہن تے دباؤ لین نال کچھ نہیں ہونا، تواڈے حال حال کرن نال کچھ نہیں ہونا، تواڈے پریشان ہون نال کچھ نہیں ہونا، تواڈے منہ چوں غلط الفاظ کڈن نال کچھ نہیں ہونا، تواڈیاں سوٹیاں ڈانگاں نال کچھ نہیں ہونا۔ اور اے میری زندگی دا پیغام ہے، ہو سکتا آخری ہوے۔ اللہ کریم دی بارگاہ دے وچوں جناب خلیل نے فرمایا رب حبلی من الصالحین، یا اللہ نیک بیٹے دے۔ اللہ نے فرمایا تے دعا اپنی مانگ لئیے، ہن اسا اپنی مرضی دا دین لگے ہاں، فرمایا تے مانگ لئیے نا دعا، یا اللہ میں تو مانگ لئیے، میں تو نیک ہی منگیا، میں تو نیک منگیا۔ اللہ نے فرمایا میں ہن اپنی مرضی دا دین لگا، میں ہن اپنی توجہ، میں اپنی مرضی دا دین لگا، یا اللہ کیویں؟ فرمایا فبشرنا بے غلام حلیم، فرمایا میں حلیم بیٹا دین لگا، پہاڑ ہدو دا ہدے ہو ویسی، لیکن اے بیٹا تیرا حلشی کوئی نہ۔ ہائے ہائے ہائے، پیغام میرا لئی ونجو، زندگی دا آخری پیغام ہے۔ فرمایا صالح بیٹا تے منگیا نا، نیک بیٹا، تیری دعا ہو گئی اپنی جاتے۔ فرمایا میں وہ دین لگا کہ چھری دے تلے بھی نہ حل سی، چھری دے تلے بھی نہ حل سی، چھری دے تلے بھی۔ فرمایا ایڈا حوصلے والا پتر تن دیون لگا، ذرا کھول دے ماں گل، ایڈا حوصلے والا بیٹا تن دین لگا، تے اپنی دعا مانگ لئی ہے، ہن مرضی ساڈی نال تن بیٹا آ دینے، اسی اپنی مرضی نال۔ یا اللہ کیڑی اودے وچ صفت ہو سی؟ فرمایا وہ حلیم ہو سی۔ او کی ہو سی؟ حلیم ہو سی۔ فرمایا بھاوے چھری دے تلے بھی آ گیا نا، تے چھری گردن تے ہوئی، تے فرمایا ایتھے تے جانور بھی پھڑکن لگ وے نے بنن دے باوجود، تے انسان دی دی حس اتنی کمال درجے تے، فرمایا اے انسان ہو کے اس کمال دے اوتے ہو کے، فرمایا اس چھری دے تلے بھی حرکت، اس حرکت نہیں کرنی، ایڈا وڈا حوصلے والا جنا، ایڈا وڈا حوصلے تے جگرے والا پتر تن دین لگا۔ اے او پیغام ہے، اس واسطے خوشیاں بھی چلدیاں رہنیاں تے غمیاں بھی، شاباش، خوشیاں بھی چلدیاں رہنیاں تے غمیاں بھی ساڈے نال چلدیاں رہنیاں، دکھ بھی چلدے رہنے تے سکھ بھی چلدے رہنے۔ اے اج دی اس دن دا پیغام ہے میرا نوجوان نسل نو بالخصوص، کہ اللہ کریم نے فرمایا میں اپنی مرضی نال حلیم پتر دیون لگا تن، اے دا مطلب اے دے وچ کوئی بڑا وڈا راز نہیں، اس اج والے دہاڑے دے وچ فرمایا پہاڑ تے ہل سکدے ہیں پر اے جنے دا حوصلہ نہیں ہل سکدا، اس جنے دا جگرا بڑا وڈا ہی، اس واسطے جیو بڑے وڈے جگرے دے نال، اور خوش رہ کے جیو، اور خوش خوش رہ کے، اور ماحول نو خوش رکھ کے جیو، اور ہمیشہ اللہ نو یاد کر کے جیو۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ یہ آخری پیغام آیا، اس نو پلے بن لو، گڑ پیلی پیڈی رکھ کے، کہ کچھ دا کچھ بھی ہو ونجے، اپنے دل نو ہلن نہیں دیونا، دماغ نو ہلن، حوصلے چرانا ہے، برداشت چرانا ہے، پورا حلم دا مظاہرہ کرنا ہے۔ کریم رب نے حلم دا مظاہرہ کیتا، سکے دا کے کیتی ودیا تے پوچھدا نہیں پیا، تے کچھ توں تے میں بھی، تین جو نہیں پوچھدا تے تو بھی کدے کدے اپنے گھر والے نوں تے اپنے انوں نہ پوچھیا کر، اسے دا ولدا ہی صحیح، اسے دا ولدا ہی صحیح، سوچ لے، تین جو نہیں پوچھدا تے تو بھی کدے کدے نہیں پوچھا کر، حوصلہ رکھ کیا کر، اے سوچ کے، اس بھی تو بڑے وڈے حوصلے رکھے ہوئے، میں نہیں پہ پوچھتا، چلو آج میں بھی نہ پوچھتا۔